دوستو، میں دو دفعہ پنجاب گیا، چڑھدے پنجاب۔ اک دفعہ 2001 چ تے اک دفعہ 2007 چ۔ دونے دفعہ پوئٹری، شاعری، افسانہ، ادب، ساہت دے پلیٹ فارم توں گیا۔ اس نال جڑے لوکاں نوں ہی ملیا۔ اس توں بعد واپس آ کے سوچیا، میری گتھلی دے وچ کوئی مال نہیں سی، کوئی سامان نہیں سی۔ میں خالی گتھلی لے کے گیا۔ بھاویں کتاباں وی چھپیاں ہون، بھاویں تسیں بہت سارے فورماں دے اتے گلاں وی کیتیاں ہون، پیپر we پڑھے ہون، پر اپنی خالی گتھلی دا تے بندے نوں پتہ ہوندا نا۔ واپس آ کے سوچیا کہ ہن نہیں جانا۔ 13 سال ہو گئے، دوبارہ جان دی خواہش پیدا نہیں ہوئی۔ فیر میں ایہہ کم شروع کیتا جیہڑا اسیں اج کل مل کے کر رہے ہاں۔ میں سمجھدا کہ ایہہ جیہڑا 47 دی سٹوریز دا کم ہے، ایہہ میں اکلا نہیں کر رہیا، ایہہ اسیں سارے ہی مل کے کر رہے ہاں، جیہڑے وی چینل دے نال جڑے لوک ہن۔ تاں مینوں محسوس ہویا کہ میں اس جیہڑی تانی سی، اوہدے نال اپنیاں تنداں جوڑ لئیاں تے میرا ہن دل کردا کہ میں جاواں تے اوہناں لوکاں دے وچ پھراں تراں، اوہناں پنڈاں نوں دیکھاں، جتھوں دے لوک میرے نال جڑے آ، جتھے دے لوکاں دی میں کتھا کہانی کیتی اپنے چینل دے تھرو، تاں میں اوہناں دوستاں دے نال جا کے ملاں، بیٹھاں۔ بہت بڑی سنستھاواں، بہت میڈیا، کیمریاں، اینکراں، اوہدا میرے اندر کوئی شوق، کوئی جذبہ نہیں ہے۔ جذبہ ہے تے اپنے جیہے لوکاں نوں ملن دا، اوہناں نال اوہ گلاں کرن دا جیہڑیاں اوہناں دیاں تے میریاں سانجھیاں ہے۔ تے دوستو، کدی میں بے امید کدی نہیں ہویا۔ اسیں ملاں گے، اسیں ملاں گے ساتھی، جداں پاش نے کہیا سی۔ تو دوستو، اسیں ملاں گے، آپس چ مل کے بیٹھاں گے تے اوہ گلاں روبرو آہمنے ساہمنے کراں گے، جیہڑیاں اسیں ہوا دے دوش تے اک دوجے نال کردے رہے ہاں۔ ایہدے نال اجازتاں، رب راکھا تے رب سب نوں خیر صلاح نال رکھے، سکھ نال رکھے۔ جیندے وسدے رہو۔